اختر رضا سلیمی صاحب، میں بس بالکل آخری دو چار شعر میرے کول ہن، میں سوچ رہیا کہ کس ترتیب نال۔ اچھا، میں دعوت دینا جنہاں پنجابی کن بہوں کم کیتا ہے، مطلب اگر ساڈے پنجاب وچ کوئی پنجابی دا اخبار یا رسالہ، رسالے تاں کجھ دوست ہور وی کڈھ لین تے اخبار کڈھ رہے نیں، جناب مشتاق عادل کاٹھیا صاحب ہوراں نوں، ایہہ پروفیسر نیں، ڈاکٹر نیں، شاعر ہن اور بڑے سوجھوان ہن۔ میں انہاں نوں گزارش کرساں کہ اوہ اپنا سانوں جیہڑے نا شعراں توں محظوظ کرسن۔ جناب مشتاق عادل کاٹھیا صاحب۔ جناب صدر دی اجازت دے نال۔ میرے منہ اچ کال دی گل اے، میرے منہ اچ کال دی گل اے، تیری گل دے نال دی گل اے۔ میرے منہ اچ کال دی گل اے، تیری گل دے نال دی گل اے۔ آٹا، بجلی، گیس نہیں لبھدے، کھاد وی اسے سال دی گل اے۔ آٹا، بجلی، گیس نہیں لبھدے، کھاد وی اسے سال دی گل اے۔ جو وی آیا اے پھسدا جاندا اے، لگدا اے تکڑے جال دی گل اے۔ جو وی آیا اے پھسدا جاندا اے، لگدا اے تکڑے جال دی گل اے۔ تے سارے دن دا ہٹیا تھکیا جد میں اپنے گھر جاواں گا، سارے دن دا ہٹیا تھکیا جد میں اپنے گھر جاواں گا، سکھ دی نیندر تد ای آوسی جے کوئی چنگا کر جاواں گا۔ سارے دن دا ہٹیا تھکیا جد میں اپنے گھر جاواں گا، سکھ دی نیندر تد ای آوسی جے کوئی چنگا کر جاواں گا۔ تے سچی گل وی کرنی اوکھی، چپ رہ کے وی سردا نہیں ہن۔ سچی گل وی کرنی اوکھی، چپ رہ کے وی سردا نہیں ہن۔ سچ بولاں تے بچ نہیں سکدا، نہ بولاں تے مر جاواں گا۔ سچ بولاں تے بچ نہیں سکدا، نہ بولاں تے مر جاواں گا۔ تے ٹھنڈے سیت ضمیراں دے وچ ہک چنگاری کی کردی اے؟ ٹھنڈے سیت ضمیراں دے وچ ہک چنگاری کی کردی اے؟ میں برفاں دے محلاں اندر بکھدا سورج تر جاواں گا۔ میں برفاں دے محلاں اندر بکھدا سورج تر جاواں گا۔ تے ہنجو ہار پروئی جاندا اے۔ او یا تے پچھلے بندیاں نوں آکھو گل کر لین باؤ، تے یا انہاں نوں آکھو آ کے بہہ جاوے۔ امجد بھائی۔ ہک کم کر لو جیہڑا دل کریندا جی۔ ہنجو ہار پروئی جاندا اے، گل وی کوئی نہیں روئی جاندا اے۔ ہنجو ہار پروئی جاندا اے، گل وی کوئی نہیں روئی جاندا اے۔ دینہہ ڈھلیاں چھڈ جاندے بہتے، شاماں تیکر کوئی جاندا اے۔ دینہہ ڈھلیاں چھڈ جاندے بہتے، شاماں تیکر کوئی جاندا اے۔ تے چور وی آکھے چور او چور، انج وی ایتھے ہوئی جاندا اے۔ چور وی آکھے چور او چور، انج وی ایتھے ہوئی جاندا اے۔ تے آخری غزل دے شعر جی۔ ماری بیٹھا ایں مل او سوہنا، کتھوں سکھیا ای ول او سوہنا؟ ماری بیٹھا ایں مل او سوہنا، کتھوں سکھیا ای ول او سوہنا؟ تے پھلاں دی خوشبو توں ودھ اے، پھلاں دی خوشبو توں ودھ اے تیرے منہ دی گل او سوہنا۔ تے جینوں گھر دا راکھا رکھیا، جینوں گھر دا راکھا رکھیا، اسے لاہ لئی کھل او سوہنا۔ تے وڈیاں جیہڑے بوٹے لائے، نکیاں کھادے پھل او سوہنا۔ وڈیاں جیہڑے بوٹے لائے، نکیاں کھادے پھل او سوہنا۔ تے کلے قطرے دی کی قیمت، کلے قطرے دی کی قیمت، سنگ دریا دے رل او سوہنا۔ تے جاون والے ٹر جانا ای، جاون والے ٹر جانا ای، ٹھل سکنا ایں تے ٹھل او سوہنا۔ جنت نالوں پیارے لگدے نیں، جنت نالوں پیارے لگدے نیں دیس دے بنجر تھل او سوہنا۔ ماری بیٹھا ایں مل او سوہنا، کتھوں سکھیا ای ول او سوہنا۔ Thank you.